الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون صدق اللہ مولانا العظیم قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ یا رسول اللہ بسد واجب الاحترام معزز علماء کرام، مہمانان گرامی، حاضرین محفل، بانیان محفل، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی بابرکت محفل پاک نبی الانبیاء امام الانبیاء احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیہ عقیدت پیش کرن واسطے انتہائی عقیدت و احترام دے نال انعقاد پذیر ہے۔ بانیان محفل جنہ محفل دا اہتمام کیتا، اللہ تعالی صدقہ آقا کریم علیہ السلام دی رحمت دا انہ دے مال، جان، رزق، عزت، آبروج، برکتاں عطا فرمائے۔ جتنے احباب میرے سمیت تسی اور میں حاضر ہاں، اللہ تعالیٰ سب نو قدم قدم تے برکتاں عطا فرمائے۔ میرے تو پہلے عالم نبیل، فاضل جلیل، فیض یافتہ بارگاہ حضور ضیاء الامت جناب حضرت علامہ مولانا عبد الرسول فخر صاحب انتہائی اختصار دے نال دعوت فکر اور آقا کریم علیہ السلام دے ذکر دے حوالے نال گفتگو فرما رہے سن۔ اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ پاک سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میں جڑے کلمات اصول برکت واسطے تلاوت کرن دا شرف حاصل کیتا او دے ضمن دے اندر چند گزارشات تہاڈی سماعتاں دی نظر کرانگا۔ وقت بھی کافی ہو گیا ہے، میں کوشش کرنی ہے کہ اثر تو پہلے پہلے اپنی گفتگو نو سمیٹ لواں۔ حاضرین کرام، محفل میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم عرف دے اندر اسی یہ محفلہ سجا کے جس محفل وچ میرے نبی علیہ السلام دے حسن و جمال دیاں گلاں ہون، آقا دیاں زلفاں دیاں گلاں ہون، میرے نبی دے اخلاقیات بیان کیتے جان، حضور دی سیرت، حضور دی صورت، میرے نبی دی زندگی، عرف وچ اسی انہوں محفل میلاد آکھنے۔ میلاد عربی دا لفظ ہے، میلاد دا معنی ہے پیدائش۔ میلاد دا کی معنی ہے؟ پیدائش۔ جڑے آدھے نا میلاد ثابت نہیں، وہ آدھے نے پیدائش ثابت نہیں۔ اگر ترجمہ دا پنجابی چ کریے، علماء بیٹھن بے شک کچھ لوگ دا ترجمہ ہی بنتا ہے۔ جڑے آدھے میلاد نہیں ثابت، مطلب وہ آدھے پیدائش نہیں ثابت۔ اور پھر یہ آکھنا کہ کیا صحابہ نے منایا یا فاروق اعظم، عثمان غنی، صدیق اکبر، حیدر کرار، انہاں چوں کسی منایا؟ اور بہت ساری ایسی چیزاں نے کہ جڑے کام انہوں نے کیتے اسی کر رہے ہیں۔ مثلاً پختہ مساجد نہ حضور دے دور وچ نہ کسی صحابی دے دور وچ۔ مسجد دا مینار میرے نبی دے دور وچ کوئی نہیں۔ مسجد دا سپیکر میرے نبی دے صحابی دے دور وچ کوئی نہیں، تابعی دے دور وچ کوئی نہیں، ائمہ اربعہ دے ادوار وچ کوئی نہیں۔ مسجد دیاں قالیناں، مسجد دے اندر ایئر کنڈیشن، ایک کسی دور وچ کوئی ثابت نہیں کر سکتا، حتیٰ کہ زیراں زبراں والا قرآن بھی نہ میرے نبی دے دور وچ ثابت ہے
نہ خلفائے راشدین دے دو حصہ نے. پھر یہ جتنی بدعات نے انہاں دا کی کریے. پھر اس وقت سانو جواب ملتا ہے بدعات کی قسمیں ہیں. ایک بدعت حسنہ بھی ہوتی ہے. مولانا اشرف علی تھانوی صاحب دیوبندیاں دے بہت بڑے عالم وہ لکھ دیں کہ شاہ ابو المعالی اللہ دے ولی گزرے. انہاں دا ایک مرید آپ کو حاضر ہویا. اس آ کے آکھیا حضور میں حج تے جا رہے ہیں, میرے سفر واسطے دعا کرنا کہ رستے دی مشکلات تو اللہ محفوظ فرمائے. تے تھانوی صاحب انہاں دی کتاب ہے, کتاب دا نام ہی میلاد النبی ہے. او دے چ انہاں دے گلاں ساریاں انہاں ایک کتابی شکل دیتی. او دے اندر وہ لکھ دیں کہ پیر صاحب نے آکھیا کہ اتھے نبی پاک علیہ السلام دے جدو روزے تے حاضر ہوئے نا, شاہ ابو المعالی فرمان لگے میرا سلام بھی عرض کر دینا. تھانوی صاحب لکھ دیں جدو مرید حج تے گیا پھر مدینہ پاک حاضری ہوئی, اس جا کے حضور علیہ السلام دی بارگاہ عرض کی تھی میرے مرشد ابو المعالی سلام عرض کرتے تھے. تو قبر سے جواب آیا اپنے بدعتی پیر کو میرا سلام بھی کہہ دینا. بھئی حضور فرمایا بدعتی پیر کو میرا سلام بھی کہہ دینا. میرے کو کتاب موجود ہے. پھر تھلے انہاں لکھیا کہ یہاں بدعت سے مراد کوئی بری بدعت نہیں, اچھی بدعات میں سے وہ بدعات کرتے تھے. پتہ لگا بھئی چنگیاں بدعات بھی ہیں جڑیاں حضور دے زمانے چ نہیں بعد وچ ہون. میرے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑی گل مومن نو چنگی لگے اور رب نو بھی چنگی لگدی. تو پھر جدو مرید واپس آیا نا, پیر صاحب پوچھیا سنا میرا سلام پیش کیتا سیا, اور عرض کیتی جی جی بالکل کیتا. تے حضور نے سلام دا جواب بھی دیتا, میں قبر چوں آواز سنی سی. تے اگوں پیر صاحب فرمایا, تھانوی صاحب پوری گل لکھ رہے ہیں, پیر صاحب فرمایا یوں کہو جیسے میرے نبی نے کہا تھا. جویں حضور نے فرمایا سی نا وہ لفظ دوہرا. آکھے جی میری کی ضرورت میں وہ آکھاں. تے پیر صاحب فرمان لگے اے تو نہیں آکھنا, اے تے میرے نبی دے الفاظ نے. آکھنا ذرا میرے سونے کیویں آکھیا سی. اس آکھیا حضور فرماندے سن اپنے بدعتی پیر نو میرا سلام بھی آکھ نہیں. تے نال ہی مرید پوچھے جی تانوں کیویں پتہ لگا حضور اے فرمایا؟ تے پیراں فرمایا تو اتھے سن لیا سی, میں ہندوستان وچ بیٹھ کے سن لیا سی. بھئی تھانوی صاحب دس رہن کہ حضور دے سلام دا جواب بندہ مومن ہوئے تے دل وچ اخلاص ہوئے سن سکدا ہے. تے جے مومن تے حضور دا غلام سلام دا جواب سن سکدا تے مدینہ دا تاجدار سلام نہیں سن سکدا. تو اے یاد رکھنا جس وقت لوگ حوالے منگن یا یہ گلاں کرن, کیا یہی چیزاں رہ گئی نے بحث کرن واسطے؟ اج مسجد دے ہر ممبر تے ہر محراب وچوں اگر میرے نبی دی محبت دی آوازاں اٹھدیاں تے قوم گلوکاراں نو پسند نہ کردی, قوم فنکاراں نو پسند نہ کردی. اے تے جس وقت اس خطے دے اندر انگریز دی حکومت سی, اس وقت انگریز نے مسلماناں جھکان دی کوشش کی تھی. یہ ثابت تے کوئی کرے اس وقت اہل سنت کے علاوہ کوئی اور مسلک بھی ہے ایسا؟ یہ میلاد دا پوچھ دن کہ 2 صدی یا 3 صدی پہلے ثابت کرو. میں آدھا 2 صدی یا 3 صدی پہلے تسی اپنا مسلک تے ثابت کرو بھی تہاڈا وجود کدوں ہے. ساڈے نال تے بعد وچ گل کرنی. اور پھر انگریز نے جس وقت انگریز حکمران سی اس کوشش کی تھی کہ مسلمانوں نو جھکاواں, اے میرے اگے جھکن تے بھکن میں انہاں نو مال دیاں. لیکن انگریز کوشش کر کے تھک ہار کے بہ گیا. اس نلکے لوائے مسلمان پانی پینو نہ کر نہ پیندے, دسترخوان لوائے آؤ کھانا کھاؤ, سا کیا بھوکے مار جائیں گے, تیری خیرات نہیں ہے. علاج گاما بنیاں انہاں علاج نہیں کرائے. آخر انگریز تھک کے اجلاس طلب کیتا, کی کیتا جائے بھئی فاقیاں تے بھی تڑپا کے ویکھ لیا, مال دا لالچ بھی دیتا ہے. ادوں کلندر لاہوری نے آکھیا سی یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا روح محمد ان کے بدن سے نکال دو. جب تک کہ نہ سینے چشک مصطفیٰ اے نہ جھک سکدن نہ بک سکدن. ادوں پھر انگریز آکھیا کی کیتا جائے, کسے آکھیا کہ قرآن انہاں تو دور کرو. اے جدو قرآن پڑھ دن تے نبی دا عشق انہاں دے سینے چ اجاگر ہوندا ہے تے پھر اے نہ جھک دن نہ بک دن, پھر انہاں چ خودداری آ جاندی. اس وقت انگریز اجے اتنا اجلاس فیصلہ کیتا کہ قرآنی نسخے محفوظ کریے. جتنے قرآن ان محفوظ کر کے رکھ لیے, نہ مسلمان پڑھن نہ انہاں نو کوئی دین دی گل پتہ لگے.
جس وقت اے انہیں اجلاس کیتا تے دہلی دے اندر دلی 1 لاکھ حافظاں جلوس کڈیا. تواڈے کول سبحان اللہ نہیں نکل رہی. 1 لاکھ حفاظ نے جلوس کڈیا تے قیادت پتہ کون کر رہا سی جلوس دی؟ اکھاں تو نابینا حافظ. تاریخ گواہ ہے جس وقت وہ جلوس دہلی دی جامع مسجد دے سامنے پہنچیا، لاؤڈ سپیکر نہیں، الیکٹرانک میڈیا نہیں، کوئی جدید ٹیکنالوجی نہیں. حافظ صاحب مسجد دی سامنے چبوترے تے چڑھ کے نہ تقریر کیتی. حافظ صاحب آکے انگریز سرکار اسی تیرا ترلا لین نہیں آئے، منت کرن نہیں آئے، جھولی اڈن نہیں آئے، صرف تن انہاں دسن آئے ہیں کہ تیری یہ سوچ کہ قرآنی نسخے اسی محفوظ کر لیں گے، ایک کتاب دی صورت جڑا قرآن ہے اسی سارے لکا لیں گے، مسلمانہ پڑھنا نہیں تے انہاں کولا پڑھنا کوئی نہیں تے پڑھنا تے تاں ہی پڑھنا. اسی تینوں باور کران آئے ہیں صرف ہندوستان نہیں، ایران، افغانستان، ترکمانستان، عرب و عجم، افریقہ، امریکہ، یورپ، جتنے تک تیری پہنچے سارے قرآن اکٹھے کر لے. جس وقت تینوں تسلی ہو جانا روئے زمین تے کوئی قرآن باقی نہیں بچیا، وقت میرے جے اکھاں تو نابینے کو لا جائیں، میں الحمد تو لے کے والناس تک پورا قرآن پھر تیرے سامنے پیش کر جائیں. اللہ اکبر. یعنی یہ کاغذ دا محتاج نہیں، کاغذ تے قلم والا ایک کاغذی قلمی نسخے محفوظ کریں گا، عاشقاں دے سینے چوں کیویں کڈیں گے. اس وقت جدوں انگریز ویکھیا بھائی پھر شکست ہو گئی، پھر انہاں مولوی خریدے، اور چارہ کوئی نہیں سی. مولویوں نے بلا لیا، ہاں جی تانوں تنخواہ. مولویاں خود کتاباں چ لکھیا ہم ماہوار تنخواہ لیتے تھے انگریز سے، پوچھو حضرت کو لو. انگریز کو تنخواہ لیندے رہے. میرے سیدی اعلی حضرت نو کسی آکھیا سی کہ نان پارا دے گورنر دی شان کوئی قصیدہ لکھ دیو، تواڈے کول پیسیاں دی کمی ہوندی، کتاباں چھپوانیاں ہوندیاں، لکھانیاں ہوندیاں تے او دی شان کوئی قصیدہ لکھو. بڑے بڑے شعراء بادشاہاں دی شان وچ لکھ دیا ہے، کوئی حرج نہیں، تسی لکھ دیو تے تانوں وہ مال تو نوازے گا. فرمایا کروں مدح اہل دول رضا، پڑے اس بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارا انعام ہے. نان پارا میرا دین نہیں، میں تے سرکار کو منگنا کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نہیں. تو کوششاں کیتیاں گئیاں، پھر مولوی خریدے. کسی نو آکھیا بھئی توں ان کر، انہاں دے سینے چوں عشق گھٹانا ہے کیویں؟ کوئی علم غیب تے اعتراض کر دے، کوئی نور بشر دی بحث چھیڑ دے، کوئی حاضر ناظر دی بحث چھیڑ دے، کوئی میلاد دی بحث چھیڑ. مولویاں ادوں جدوں یہ کام شروع کیتے تے اسی بکھر گئے. ظاہر انسان کمزور ایمان والے بھی ہوندے نا. مرزا غلام احمد لانتی نے جس وقت دعویٰ نبوت کیتا اودے نال بھی تے کئی کمینے رل گئے. یہ کوئی اتنی بڑی گل نہیں. ہن بھی یہ یاد رکھنا، میرے نبی علیہ الصلوۃ والسلام نے لکیر کھچی نا، حضور فرمایا ھذا صراطی، اے میرا راہ ہے، وچوں کراس مارے. عرض کیتی کہ کراس کی؟ فرمایا وچوں جڑے نکل گئے نا یہ ساڈے چوں نہیں، صراط مستقیم ہے. اسی نماز چاہتے ہیں نا اہدنا الصراط المستقیم، یا اللہ سیدھے راہ تے چلا. تے کیڑا راہ؟ صراط الذین انعمت علیہم، اس رستے تے چلائیں جس رستے تے انعامہ والے لوگ چل رہے. انعامہ والے لوگ کون ہیں؟ فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. نبی، صحابہ، شہداء، صلحاء، یہ 4 جماعتاں انعامہ والیاں. یا اللہ اس راہ تے چلائیں جس راہ تے 4 جماعتاں چلیں. میرے بریلی دے امام نے اسی واسطے آکھیا تیرے غلاموں کے نقش قدم ہے راہ خدا، تیرے غلاموں کے نقش قدم ہے راہ خدا. وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے، لحد میں عشق رخے شاہ کا داغ لے کے چلے. اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے. اور جنا بنے گی محبان 4 یار کی قبر، یعنی جنت بنے گی، جنا بنے گی محبان 4 یار کی قبر، جو اپنے سینے میں یہ 4 باغ لے کے چلے. اکو اے جماعت سواد اعظم اہل سنت و جماعت. عقیدہ 14ویں صدی دے مولوی نہیں دینا، عقیدہ صدیق اکبر نے دینا.
اے اسی عرف وچ آکھدے ہیں نا مسلک اعلی حضرت، یہ اسی ویسے آکھتے ہیں، ساڈی عقیدت ہے مسلک صدیق اکبر دا ہے، مسلک وہی ہے فاروق اعظم والا، عثمان غنی، حیدر کرار والا۔ اعلی حضرت نے ایجاد نہیں کیتا، اعلی حضرت نے اس مسلک اور عقیدے دا تحفظ کیتا ہے۔ بریلی دے امام نے اس عقیدے دا تحفظ کیتا ہے۔ تو ایک کوئی نویاں چیزاں نہیں کہ میلاد آج تو شروع ہویا یا 100 سال پہلے شروع ہویا، کسی آکھیا لہر پوروں شروع ہویا، کسی آکھیا جی بریلی تو شروع ہویا، لیکن یاد رکھیں اسی یہ حوالہ دینے ہیں نا کہ حضور علیہ السلام ہر پیر دا روزہ رکھیا، پوچھا گیا کیوں؟ آقا فرمایا میرے میلاد دا دن ہے، یعنی ولادت دا دن ہے۔ تو انہوں پتہ ہے نا یہ دیتے سب تو بڑا اعتراض کیا ہوندہ ہے بھئی تسی اس دن عید منان دے ہو، تو حضور اس دن روزہ رکھیا، تے عید والے دن عید ہوئے تے روزہ نہیں، روزہ ہوئے تے عید نہیں۔ یہی اعتراض ہے نا، یہی اعتراض ہے نا۔ انہوں نے یہ پوچھو بھئی نبی پاک علیہ السلام نے فرمایا میری امت واسطے ہر جمعہ عید ہے، تے پھر جڑے روزے جمعے آندے ہیں کیا اسی روزہ نہیں رکھتے؟ میری گلاں پسند آ رہی ہیں یا کنا تے ہاتھ رکھ کے شروع ہو گئی؟ کیونکہ بعض اوقات انج بھی ہوندا، میں ایک جگہ تے 2-4 دن پہلے تقریر کر رہا، عقیدے دیاں گلاں کیتیاں، بندے سون لگ گئے، میں جدوں کنا تے ہاتھ رکھ کے جناب او نوٹ بھی آئے تے واہ واہ بھی آئے، میں کہا تسی انج دسو تسی یہ سننا، کیونکہ میں تے آل راؤنڈر ہاں، جس پاسے چلا لو میں چل جاؤں، لیکن میں چاہنا کہ انہاں خرچ کیتا ہے، ایک ٹائم مقرر ہویا، اشتہار لگے، تسی سارے جمع ہوئے، جمع ہونے دا کچھ فائدہ بھی تو ہے نا، جھولی چھانڈ کے نہ جائیے، جھولی بھر کے جائیے۔ تو انہوں لوگاں آکھنا کہ جائز نہیں، تے پھر تساں فخر صاحب کو بجنا کہ دسو جی جڑی قاضی احمد حسن تقریر کر گیا ایڈا خرچہ کیتا تے پھلا تے مٹھائیاں تے اسی لنگر دا اہتمام کیتا، وہ کیڑے کھاتے تو بجائے بعد پوچھن دے میں کبھی ویچی چلو گل مکا دی، کی خیال ہے؟ تو اسی یہ جڑیاں محفلاں منانے ہیں، ساڈے تے اعتراض ہوندا ہے کہ حضور دے میلاد دی محفل کیا صحابہ نے منائی؟ جڑا سانو پوچھے پہلے او جواب دے، کیا بخاری دا ختم کسی صحابی نے کرایا سی؟ کیا سیرت دے جلسے کسی صحابی نے کرائے؟ کیا 3 روزہ وڈے اجتماعات کسی صحابی نے کرائے؟ یار امام کعبہ آئے، اے عرف وچ امام کعبہ، ویسے کعبہ علی مسجد دا امام ہے، امام کعبے دا نہیں ہوندا، مسجد دا ہوندا ہے۔ جس وقت حرم دا امام آئے تے لاہور وچ میں اکھاں نال ویکھن، میرے کول تصویراں موجود ہیں، میں لے لئیاں سن، او دے تے لکھیا سی مرحبا مرحبا یا شیخ حرم مرحبا۔ میں آکھیا بھئی اسی مرحبا مرحبا مصطفیٰ مصطفیٰ کیے تے مشرک ہو گئے، انہاں کعبہ علی مسجد دے امام نو مرحبا مرحبا آکھیا، اے این توحیدی ہو گئی۔ اور اودے واسطے جلوس بھی کڈیا گیا، استقبال کیتا گیا۔ یار کمال ہوگی، جس نبی دی وجہ تو مصلیاں دی عزت ہے، جس نبی دی وجہ تو ممبراں دی عزت ہے، وہ نبی آئے تے لوگ آدھیں دلیل کیا ہے؟ میرے نبی علیہ السلام نے کافرانو اپنی موجودگی دلیلاں دیتی ہیں۔ میرے والد صاحب فرماندے سن او ابو جال تے ابو لہب حال ویکھ کے نہیں مننے تے انہاں دے منن والے حوالہ ویکھ کے کیویں مننے؟ ختم اللہ علی قلوبہم، کمال ہوگی۔ اے روزے آندے تانوں سارے نوں پتہ ہے، روزے وچ ایک رات آندی ہے، اے آخری تاک راتاں مسیتاں ختم ہوندے نا، چلو ایتھے نہیں ہوندے، سرگودے ہوندے، ادھر بھی ہوندے، مت بول دے کیوں نہیں؟ تسی سمجھا میں ختم دا چندہ منگن لگا؟ ختم ہوندے نا مسیتاں وچ، بتیاں بھی لگ دیاں، مٹھائیاں بھی بن دین، ہر مسلک والے انج کر دین۔ انہاں نوں پوچھو اس رات کے ہویا ہے، بھئی کیوں کر دے ہو؟ وہ جواب دے سن جی قرآن نازل ہویا ہے۔ تے پھر انہاں نوں پوچھنا بھئی قرآن پورا تے اس رات نہیں نازل ہویا، صرف 5 آیتاں آئیاں سن۔ اقرا بسم ربک الذی خلق، یہ پوری سورت بھی نہیں، صرف پہلیاں 5 آیتاں اتریاں۔ میں حضرت پہلی باری 2008 مدینہ پاک حاضری واسطے گیا تے مکہ پاک حاضری تے اتھے جبل نور دی زیارت واسطے گئے، بغار ہے اودے وچ پہلی وہی اتری، جس کو اتھے پہنچے نا تے تھلے سپیکر لے کے مولوی متوے بیٹھے، بھئی کوئی ثواب نہیں اوپر جانا ہے، ایسے آپ محنت کر رہے ہیں ساری گل۔ میں کول کھلو گیا، میں کہا حضرت اس پہاڑ کا نام کیا ہے؟ میرے نال قافلہ سی، انہاں کہا جی دا نام جبل نور۔ میں کہا کیوں، اس کی علت کیا ہے؟ جبل نور کیوں ہے؟ میں انہوں جبل نور کیوں آدھے؟ آدھا جی دے تے قرآن دیاں آیتاں اترین۔ میں کہا کنیاں ہو سکا؟ 5۔ میں کہا قرآن دیاں 5 آیتاں اترنے سارا پہاڑ نور ہو سکا؟ جی اسی طرح ہے۔ میں کہا بھی جی دے تے صرف 5 اترن، وہ پورا وٹیاں دا پہاڑ نور تے جے سامنے دے لال تے پورا قرآن نازل ہوئے۔
وٹیاں دا پہاڑ نور مان لیا تے جدو حضور دی نورانیت دی گل آئی جی عقل نہیں مانتی. میں کہ عقل دے منن واسطے عقل دا ہونا بھی تے ضروری ہے نا. جی عقل ہوے نا تے مننے کتھوں. آمنہ بشر نبی نور، نور بشر کی ضد ہے. میں کہ پتہ نہیں کتنے پڑھے ہو قرآن تے آدھا من الظلمات الی النور. نور دی ضد ظلمات ہے، بشر نہیں. اگر بشر نور دی ضد ہوندی تے انسان پورا بشر ہے. اکھاں وچ نور کیویں آ گیا؟ روح بھی نور ہے، پھر بدن وچ روح کیویں؟ جبریل امام الملائکہ نوریاں دا سردار خود بھی نور ہے. لیکن قرآن آدھا فتمثل لہا بشرا سویا. مریم دے گھر آئے تے بشر بن کے آئے. تے جبریل کدی نور ہوئے تے کدی بشر ہوئے، کسے نو کوئی اعتراض نہیں. اعتراض صرف آمنہ دے لال دی نورانیت تھی کہ بشر ہوئے تے نور نہیں ہو سکتا، نور ہوئے تے بشر نہیں ہو سکتا. عقل نہیں مندی. میں کہ اے عقل مندی ہے کہ بغیر ماں باپ دے انسان دنیا چاہے؟ دسو خاں ہو سکتا ہے؟ بغیر ماں باپ دے کو بندہ دنیا چاہ سکتا ہے؟ تے آدم علیہ السلام کیویں آئے؟ بغیر مرد دے ملاپ دے عورت بچے جنم دے سکتی ہے؟ نہیں نہ دے سکتی. تے عیسیٰ علیہ السلام دی والدہ حضرت مریم نے جناب عیسیٰ نو بغیر خاوند دے جنم دیتا یا نہیں دیتا؟ مرد چ عورت تخلیق ہو سکتی ہے؟ بولو نہیں ہو سکتی. لیکن خلق منہا زوجہا، آدم دی کھبی پسلی چ مائی حوا دی تخلیق ہوئی. پہاڑ چ کدی سنیا جے کہ اونٹ نہیں نکلی ہوئے جمی ہوئے، لیکن سالے دی خاطر پیدا ہوئی سی. کدی تواڈے ابابے آؤ ویکھو سوٹا پیا سامنے نوکر ہے، کدی ابابے انہاں پوچھو سوٹے چ سپ نکلے؟ بابا کہ گئے دا سپاں نال کیڑا کام ہے؟ تے جناب موسیٰ دے ڈنڈے چ سپ نکلے سن. ہن انہاں چیزاں وچ ویکھ کے عقل نہیں مندی. نتیجہ یہ نکلیا جناب آدم علیہ السلام بغیر ماں باپ دے آن مولوی نو پوچھ عقل نہیں مندی، وہ آکھے گا یہ اللہ کی قدرت ہے. بولو کہ آکسی اللہ کی قدرت. پھر آکھو جناب عیسیٰ بغیر باپ دے آئے، آکھے گا اللہ کی قدرت ہے. انہوں آکھو پہاڑ چو سالے دی خاطر ڈاچی پیدا ہوئی، آکھے گا اللہ کی قدرت ہے. تسی آکھو موسیٰ دے ڈنڈے چو سپ پیدا ہوئے، آکھے گا اللہ کی قدرت ہے. تسی آکھو شرم کر، ایڈیاں قدرتاں مند ہیں. آمنہ دے پیٹ چو محمد نور بن کے آنے رب دی قدرت نہیں ہو سکتی. اس قدرت دا کیوں انکار ہے؟ اور میرا نبی معجزہ بن کے آئے. میرے نبی معجزے دی سادہ تعریف ہے وے بھئی جدے سامنے عقل عاجز آ جائے. بھئی یار حیرانگی مثلاً حضور دی انگلیں جو پانی نکلے عقل نہیں مندی، یہ میرے نبی دا معجزہ ہے. عقل ہی چے گل آن والی یہ معجزے دی تعریف ہے. تے حضور نور بن کے آئے، مولوی دا عقل نہیں مندی. میں کہ یہی تے معجزے دی تعریف ہے. تے جے عقل ہی چاہ گیا معجزہ تے رہندا ہی نہیں. سمجھ آئیے میری گل؟ تو رمضان شریف دیاں راتاں وچ قرآن آیا. میں کہ جس رات قرآن آئے اس رات جشن منانا جائز. تے جس رات صاحب قرآن آئے، اے موبائلہ نو بند کرو نا ذرا. جس رات صاحب قرآن آئے اس رات جشن منانا ناجائز کیویں؟ یہ تے اللہ آپ حکم دے رہے ہیں. اللہ تعالیٰ نے قرآن کریم اندر ارشاد فرمایا، قل اے پیارے محبوب فرما دیو، بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا ہوا خیر مما یجمعون. اللہ اللہ فرماندا اے پیارے محبوب فرما دیو اپنے غلاماں نو، جدو تواڈے تے اللہ دا فضل تے رحمت ہووے، بفضل اللہ و برحمتہ، جدو اللہ دا فضل تے رحمت ہووے، فبذالک فلیفرحوا، رب فرماندا پھر خوشی منایا کرو، ہوا خیر مما یجمعون، اے اس تو چنگا جے جیڑا تسی اپنے واسطے جوڑ کے رکھ دے. رب فرماندا فضل تے رحمت ہوئے تے کی کریا کرو؟ فلیفرحوا، فرحت خوشی. فلیفرحوا دا اردو ترجمہ خوشی مناؤ، فارسی ترجمہ جشن مناؤ. کی مناؤ؟ جشن مناؤ. اردو وچ خوشی مناؤ. رب فرماندا فلیفرحوا، پابندی نہیں لائی خوشی منانی کہیں گے.
پابندی اس اے نہیں آکھیا کہ گلیاں سجاؤ، اس اے نہیں آکھیا گھر بہ جاؤ، اس اے نہیں آکھیا رکعتاں پڑھو، اس اے نہیں آکھیا لنگر ونڈو، اس آکھیا جویں تیرا دل ہے کر، بھاویں گلیاں سجا لے، بھاویں کمے لا لے، بھاویں ایک گلاس پانی دا کسی مسافر نو پلا چھڑ، بھاویں گھر بہ کے درود و سلام پڑھ، پابند نیس کیتا۔ پتہ لگا جدو مولا پابند نہیں کیتا، مولوی دی کی جرت ہے سانو پابند کرے؟ سانو رب نے پابند نہیں کیتا، وہ فرماندا جویں تیرا دل ہے کر، پر ایک گل یاد رکھی، ہوا خیر مما یجمعون، او دے نالوں چنگے جڑا جوڑ کے رکھنا۔ مطلب رب دسیا جوڑ کے نہ رکھ، سونے دے نام تے خرچ کر، لٹا محبوب دے نام تے۔ حضرت خضر علیہ السلام دے بارے چ نا کہ آتیناہ رحمتا من عندنا، اللہ نے انہاں نو رحمت عطا کیتی، ویکھو میرے وال رحمت عطا کیتی، تے انہاں دے بارے چ او رحمت لے کے آئے، وہ ایک کشتی سوار ہوندے، موسیٰ علیہ السلام انہاں دے نال ہیں، بڑی سونی کشتی سی، او دا انہاں پھٹا کھچ کے نا نقص پایا، تے موسیٰ علیہ السلام پوچھا کیوں پایا جی؟ آپ نے فرمایا کیونکہ میں اتھے بہ کے پرلے کنارے تے نظر ماری کہ ظالم بادشاہ سونیاں کشتیاں کھو رہے ہیں، وَقَانَ وَرَاءَهُمْ مَلِكٌ يَأْخُذُ كُلَّ سَفِينَةٍ غَصْبًا، او سونیاں کشتیاں کھوندا ہے، تے میں اس کشتی نو عیبدار بنایا تاکہ کھسن تو بچ جائے۔ تے موسیٰ پوچھیا بھی کیوں بچائی جے؟ کہ ملا دے جڑی ایدی انکم ہے نا کشتی دی، اس انکم نالے کئی چلے بال رہا ہے، میں نو پتہ ہے ایدی کمائی کتھے لگ رہی، اس واسطے میں ایدی کشتی بچا لئی تاکہ آمدن چل دی رہے تے غریباں دے چلے بلدے رہن۔ ہن پتہ لگا جڑا رحمت لے کے آیا ہے اونوں پتہ بھی ملا دا مال کتھے لگ رہا ہے، تے جڑا نبی رحمت بن کے آیا اونوں نہیں پتہ تہاڈا مال کتھے لگ رہا ہے۔ ایک خوش نصیبی دی گل ہے، لوکاں دے پتراں دی شادیاں تے لگدن کنجراں تے لکھاں لٹا دیندے، کوئی حساب نہیں، نویاں کاپیاں سرگودیوں جا کے بینکاں چوں لیندے کنجراں تے ہیں کاپیاں مار۔ اے ہن میں تو گزریا، اسی یہ جڑا لیٹ ہوئے تے اتھے جنج سی تواڈے نا، انہاں سن روک لیا کافی، انہاں فائرنگ بھی کیتی، نوٹ بھی سٹے، تے ایسے لوگاں تسی آکھو مسیت واسطے دعا دین گنجائش کوئی نہیں۔ شادی دے اتے لکھاں لا کے کہ ساڈے اتے سرگودے شادی ہوئی قبلہ، انہاں لکھاں روپے مہندی تے لائے اور لکھاں روپے انہاں گلوکار تے سٹے، کم از کم جنہ بندیاں ویکھ کے 10 دن 20 تو 25 لاکھ روپے انہاں کنجر تے سٹیا۔ تے جدوں نکاح ہویا آدھے جی مولوی صاحب نو کی دینا، انہاں کہا ویکھ لو کہ ساڈے پنڈ تے 2000 چلدا ہے، تسی اندازہ کر لو کہ بھئی کنجراں تے سٹیا، حالانکہ وہ کوئی شادی دا حصہ تے نہیں نا، اصل کام تے نکاح ہے نا میرے نبی دی سنت۔ جدو او دی واری آئی دی مولوی صاحب ساڈے پنڈ تے 2000 چلدا ہے، میں کہا شرم نہیں آئی تینوں میں گل کر دیں؟ انسان دی تسی سوچ ویکھو، میں ایک جگہ تے قبلہ نکاح پڑھان گیا، میں اول تے جاندا ہی نہیں، بالکل صاف عقیدہ بھئی میں نہیں پڑھاندا، میں اپنے نائب نے انہاں نوں بھیج دینا۔ ایک جگہ تے نکاح پڑھان گیا، میں نے سب تو پہلی گل یہ کی تھی، جی حضرت ماشاءاللہ آپ کے والد صاحب سے ہمارا بڑا تعلق تھا، ساریاں گلاں کر کے نال ہی آکھے جی ذرا کلمے تسی آپ ہی پڑھنے۔ میں کہا کیوں؟ آدھے ذرا دولہا شرمیلا ہے۔ میں کہا جے تو بینڈ باجے بجے انہوں شرم نہیں آئی، مہدی لوایا انہوں شرم نہیں آئی، کھارے چڑھیا تے پارلر چوں میک اپ کرا کے انہوں شرم نہیں آئی، ہن کلمیاں باری شرم آ رہی؟ آکھے جی تہاڈی مہربانی، عزت دا سوال ہے۔ میں پھر پولا جہا پوچھیا، میں کہا قبول بھی میں ہی کرنا یا ادوں شرم لے جائے؟ آکھے نہیں وہ یہ خود کرے گا۔ اندازہ کرو تسی، انسان نو سوچنا چاہیے نا، کدی کسی مولوی نے جا کے آکھیا بھئی فضول خرچی نہ کرو، بھئی یہ جڑی مہدی تے خرچہ کیتا جے کسی بیوہ دا سہارا بنو، کسی یتیم بچی دے سر تے رکھو ہاتھ تے او دا فرض ادا کرو، کدی کسی مولوی آکھیا؟ اے میلاد دی جھنڈی ویکھ کے بیوہ یاد آندی، میلاد دی لائٹ ویکھ کے یتیم یاد آندی۔ میں تے لل کر کے سرگودے شہر وچ آکھیا کہ ایک گھر دے اوتے اگر لائٹنگ اور جھنڈے لگن 5 تو 6 ہزار دا خرچے، اگر تواڈی کسی یتیم دی شادی ہوندی میں ڈبل دینا، میرے کولوں آ کے لے جاؤ۔ بھئی غلاف کعبہ کروڑاں ریالاں دا قبلہ تبدیل ہوندا ہے، کدی کسی مولوی نہیں آکھیا یار بندے دے پتر بنو، کعبے تے غلاف نہ بھی چڑھیا سا منہ اودے ہی کر کے نماز پڑھ، اسی اس وجہ تو عزت نہیں کردے کہ اودے تے غلاف چڑھے، اسی تے اس وجہ تو کعبے وال رخ کردے ہیں کیونکہ میرے نبی دا قبلہ ہے، میرے مصطفیٰ کریم علیہ السلام دے آن نال اس کعبے نے عزت ملی۔ میرے بریلی دے امام نے کی آکھیا سن،
کعبے دے غلاف دی تبدیلی ہوئے تے جلوس بھی نکلدا ہے، شہزادے بھی آندے مولوی بھی آندے پورا جلوس لے کے تبدیلی بڑے اہتمام نال. کیا یہ کسی صحابی کیتا ہے؟ میرے نبی علیہ السلام کیتا ہے عمل؟ یار جڑا کام حضور نہیں کیتا تسی کرو تے جائز، جڑا اسی کریے ناجائز. جبکہ میرے نبی پاک علیہ السلام نے خود روزہ رکھ کے اس دن خوشی منائی، اور میرے نبی پاک علیہ السلام نے روزہ رکھ کے خوشی منائی. اور امام سیوطی فرماندے میرے نبی پاک علیہ السلام نے اعلان نبوت تو بعد پھر ایک مرتبہ اپنا عقیقہ کیتا، اور او دے تے تبصرہ کردے آپ لکھ دیں کہ او عقیقہ نہیں سی، عقیقہ تے او ہی سی آپ دی ولادت تے آپ دے دادا نے 7ویں دن جڑا کر دیتا سی. پوچھیا پھر اے کیڑی خوشی تو بکرے ذبح کیتے؟ آپ فرماندے او حضور نے اپنی ولادت دی خوشی منائی. ہن بندہ سانو پوچھدا ہے جی اے جھنڈے جھنڈیاں اے چراغاں، حضرت حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ آپ نو کسی پوچھیا چراغاں جھنڈے جھنڈیاں لائٹنگ کیا یہ حضور کے زمانے میں تھا؟ اے بڑا سوکھا جہا حضور دے زمانے چ ایسی. تے حکیم الامت نے پوچھا بھئی یہ 10 کلمہ کیدا پڑھدا ہے؟ ہو سکا جی حضور دا. فرمایا دین کیدا ہے؟ آکے حضور دا. اج شریعت کی دی؟ آکے حضور دی. فرمایا تے اے زمانہ تیرے پیو دا ہے؟ بھئی یہ زمانہ بھی تے حضور دا ہی ہے، جانے حضور دے زمانے چ ہے سی. آ امام زرقانی نو پڑھ، امام سیوطی نو پڑھ، شیخ محقق شاہ عبدالحق محدث دہلوی نو پڑھ، مولوی اشرف علی تھانوی نو پڑھ، دیگر علماء نو ابن جوزی نو پڑھ. ساریاں لکھیا جدوں میرے آقا دی ولادت ہوئی اللہ نے خود اہتمام کیتا، رب نے یار دی آمد تے لنگر دی صورت وچ گھر گھر پتر ونڈ دیتے. گھر گھر پتر ونڈے، کسے منگیا نہیں، بن منگیا یار دی خوشی گھر گھر پتر. اسرائیل نو فرمایا اے اسرائیل اج کوئی بندہ مرے نہ، اے موت والا عمل مؤخر کر، اج کسے گھر پھوڑی نہ پوے. یا اللہ وجہ کی ہے؟ فرمایا میرے یار دی آمد ہے، میں نہیں چاہتا ایک پاسے یار آئے دوجے پاسے کسی اک وچ آنسو ہوئے. میں چاہنا اج ہر چہرے تے خوشی ہو. اج کوئی بندہ پریشان نہ ہوئے. اے فرشتے ہو جہنم دے بوئے بند کر دیو، جنت دے کھول دیو. اوے اسی تے کی کرنے یا رب کی کیتا سنو. جہنم دے بوئے بند، جنت دے بوئے کھول گئے. اور امام زرقانی فرمان دیں اس دن روئے زمین تے جتنے جانور سن اللہ نے ہر جانور نو زبان عطا کر دیتی. مشرق دے ڈنگر مغرب وال ٹر پے، مغرب دے ڈنگر مشرق وال ٹر پے. اوے مشرق دے پرندے مغرب وال، مغرب دے پرندے مشرق وال. جتھے جتھے ڈنگراں دی ایک دوجے نال ملاقات ہوئے آکھن لکھ لکھ مبارکاں کیڑی گل دیاں سرکار آ گئے ہیں، سرکار آ. ماشاءاللہ پڑھو سرکار آ گئے ہیں، سرکار آ گئے. اللہ نے حکم دیتا اے غرو آراستہ ہو جاؤ، ہر پاسے خوشبوواں مہکا چھڈو، ہر پاسے نور ہی نور مہکو ذرا ہواؤ. سرکار آ گئے ہیں گاتی پھرو فضاؤ. سرکار آ گئے ہیں، سرکار آ گئے، سرکار آ گئے، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے. ہن کوئی پوچھے چراغاں کتھے؟ میں آکیا پوچھ عبد الرحمن ابن عوف دی والدہ. امام سیوطی لکھ دیں ام شفا فرماندیاں میں ویکھیا جدوں آقا دا میلاد ہویا سرکار پیدا ہوئے آسمان جھکدا گیا نیما ہوندا گیا، جھکدیاں جھکدیاں آمنہ دے حجرے تے آ کے رک گیا تے تارے چمکن لگ گئے.
او یار دی آمد تے رب نے آسمان جھکا کے آمینہ دے گھر تے تارے سجا دیتے، نبی دیاں نوکراں کم سجا دیتے۔ اے لائٹنگ رب کیتی اپنی شان دے مطابق، اساں اپنی طاقت دے مطابق کیتا، اساں اپنی طاقت دے مطابق مٹھائیاں ونڈیاں، زردے تے پلا ونڈے، رب نے اپنی شان دے مطابق پتر ونڈے۔ بعض علماء لکھیا ایک دن نہیں، جس سال آقا پیدا ہوئے پورا سال اللہ پتر ونڈے، کدرے دھی جمی کوئی نہیں، پورا سال رب نے اہتمام کیتا۔ اور پھر جھنڈے، میرے نبی دی والدہ فرماندیاں میں 3 جھنڈے لگے ویکھے۔ کتنے جھنڈے؟ 3 جھنڈے لگے ویکھے۔ کتھے کتھے؟ عالمم بالمشرق و عالمم بالمغرب، ایک مشرق وچ دوجا مغرب وچ، تیجا کتھے لگا ہے؟ فرماندیاں عالمن علی ظہر الکعبہ، تیجا میں کعبے دی چھت تے لگا ویکھیا۔ ہن جھنڈے بھی لگے، لنگر بھی ونڈے، چراغاں بھی ہویا، گھر گھر کرو چراغاں، بخشش کا ہے یہ سامان، راہوں کو بھی سجاؤ، سرکار آ گئے ہیں، سرکار آ، مل کے آنکھوں محبت نال، سرکار آ، سرکار آ گئے ہیں، سرکار آ۔ جہنم دا بوا بند کر کے رب نے گناہگاراں نو خوشخبری دے دیتی کہ او آیا جڑا بے سہاریاں دا سہارا بنے گا، یتیماں دے سر تے ہاتھ رکھن والا، اوے گناہاں تو شفاعت کرن والا، آسی گناہگارو صلی علی پکارو، آسی گناہگارو صلی علی پکارو، سجدے میں سر جھکاؤ، سرکار آ گئے ہیں، سرکار آ، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے۔ میرے نبی دی والدہ سیدہ آمنہ فرماندیاں میں گھر وچ کلی سا، میرے کول کوئی مددگار بی بی نہیں، میں تنہائی دا خوف محسوس کیتا۔ اچانک میں ویکھیا 4 بیبیاں میرے گھر نمودار ہوئیاں، میرے آلے دوالے آ کے بیٹھیاں، میں پہلی بار ویکھیاں، وجاہت والے چہرے، سونا صاف شفاف چٹا لباس میرے سامنے آئیاں۔ میں پوچھیا تواڈا تعارف؟ ایک بی بی آکھیا میں جناب آدم دی بیوی حوا، انسانیت دی ماں میں حوا۔ دوسری نو پوچھیا تو کون؟ آکھے میں ابراہیم خلیل دی بیوی سارا۔ تیسری آکھیا میں عیسیٰ دی ماں مریم۔ چوتھی آکھیا میں موسیٰ دی خدمتگار آسیہ۔ جدوں 4 بیبیاں تعارف کروایا، پوچھیا تسی کیویں آئیاں؟ آکھیا رب گھلیا ہے۔ کیوں گھلیا ہے؟ آکھے رب آکھیا چلو آمینہ کے گھر میں میلاد کی گھڑی ہے، چلو آمینہ کے گھر میں میلاد کی، اے خلد کی بہاروں سرکار آ گئے ہیں، سرکار آ، سرکار آ گئے ہیں، سرکار آ۔ حضور ضیاء الامت پیر محمد کرم شاہ رحمت اللہ علیہ آپ نے ضیاء النبی شریف وچ لکھیا 2 جلد جس دن آقا دی ولادت ہوئی، ایک یہودی تو رات چالئی، لوکاں دے بوئے کھڑکائے۔ دیگر علماء بھی لکھیا کہ اس یہودی آکھیا او قریشیو ہاشمیو، آج تو آڈے وچوں کسی دے گھر پتر جمے۔ جواب آیا اج گھر گھاری پترا، کدی گل پیا کرنا ہے؟ آکھن لگا میں ادی گل کر رہا جڑا آن تو پہلے ادے باپ دا سایہ اٹھ گیا،
او یتیم جمیا بیوہ ماں دی جھولی چایا انہاں کیا تینوں کی مطلب آکھن لگا اج دی رات جتنیاں نشانیاں میں ویکھیاں او ساریاں نشانیاں اس کتاب تورات وچ نے اج آخری نبی دے میلاد والی رات میں ساریاں نشانیاں ویکھیاں انہاں کیا پھر ان تصدیق کرنا آکھن لگا تصدیق بچہ ویکھ کے کرانگا انہاں کیا ٹور آکے ساریاں نشانیاں پوریاں بچہ ویکھنا تے تصدیق کرنی جدوں سرکار دے گھر آیا میرے نبی نو چاہ کے سرکار نو چک کے دے سامنے کیتا آکے کانڈ کرو میں چہرہ نہیں ویکھنا میں تے کانڈ ویکھنی جدوں پوچھ تو کپڑا چایا تے کی ویکھیا مہر نبوت ویکھی مہر نبوت ویکھی تے ویکھ کے بے ہوش ہو گیا یہودی کی ہویا بے ہوش ہو گیا سرکار دی مہر نبوت ویکھی بے ہوش ہون تو بعد ہوش وچ آیا پوچھیا کی بنے آکھن لگا اے آخری نبی ہے اج نبوت بنی اسرائیل چوں نکل کے بنی اسماعیل وچ منتقل ہو گئی او یہودیو پھوڑیاں پاؤ سوگ مناؤ غم مناؤ اج نبوت بنی اسرائیل وچوں چلی گئی پتہ لگا یہودی اس دن بے ہوش بھی ہوئے پریشان بھی ہوئے دکھ بھی منایا لیکن منن والیاں اودوں بھی آکھیا سرکار آ گئے ہیں سرکار سرکار آ گئے ہیں سرکار جو مانگنا ہے مانگو جو لینا ہے وہ لے لو اور رب میلاد دی خوشی بن منگیاں جھولیاں بھریاں ذرا اسی منگیے تے کیویں رب عطا نہیں کرنا سونے دا صدقہ ساڈا یقین ہے جو مانگنا ہے مانگو جو لینا ہے وہ لے لو دنیا کے تاجدارو سرکار آ گئے ہیں سرکار آ گئے سرکار آ گئے ہیں جتنے بت کعبے دے اندر پیسن حضرت عبدالمطلب فرماندے سارے منہ دے بل گر گئے سارے بت منہ دے باہر گھٹے تے کعبے وچوں آواز آئی کعبہ مقام ابراہیم والو حضرت آمینہ دے حجرے وال جھک گیا کعبے وچوں آوازاں آئیاں ہون وہ آیا جڑا مینوں بتاں دی پلیتی تو پاک کرے گا مشرکاں دی نجاست تو پاک کرے گا کعبے نوں بھی پتہ لگ گیا آن والا کون میرے نبی دی ولادت تو 55 دن پہلے نواب سید صدیق حسن خان بھوپالی علیہ حدیث لکھیا کہ حضور دی ولادت تو 55 دن پہلے ابرا جدو کعبے تے چڑھائی کرن آیا ہاتھیاں دا لشکر لے کے آیا اس کی کرنا سی کہ کعبے نو گران واسطے آیا بھئی ادا ادے وال رخ کر کے عبادت یا ادا طواف کرن دی بجائے سی یمن وچ بناواں گے گھر اودی عبادت کیتی جائے جس وقت انہیں چڑھائی کیتی آندے ہیں میرے نبی دے دادا جان حضرت عبدالمطلب دے اونٹ اس نپ لے اٹھ نپ کے ڈک دیتے آپ تشریف لائے پتہ لگا آپ دے کول آئے فرمایا بھائی تو میرے اٹھاں نو نپ لیا چھڈ اس آکھیا میں اونٹ تے تیرے نپ لین لیکن تینوں پتہ میں تیرا کعبہ بھی گرانا آپ نے فرمایا کعبہ میرا نہیں میرے اونٹ ہیں اس آکھیا تے پھر تینوں کعبے دی کوئی فکر نہیں فرمایا میرے اونٹ ہیں مینوں اٹھاں دی فکر ہے جدا کعبہ کعبے دی آپ فکر کرے تو میرے اونٹ چھڈ اس آکھیا ٹھیک ہے لے نپ اٹھ تے پھر ویکھی کعبے نال کی ہوندا حضرت عبدالمطلب رب نو عرض کیتی مولا اپنے گھر دا تحفظ تو کرنا ہے انہوں اپنی طاقت تے مان تے ناز ہے مولا مہربانی فرمائی بس اتنا آکھن دی دیر سی نکے نکے پرندے ایک چونج کنکر تے دو دو پنجے مسور دی دال دے دانے جتنے اتو رب ڈرون سٹائے نا جدو تے پھر او جتنے ہاتھی سن فجعلہم کعصف ماکول مٹی نال مٹی ہو گئے ایک ہاتھی بچیا وابیاں دا مولوی لکھدا ایک ہاتھی بچیا موٹا ہاتھی سفید اور محمود دا نام سی چنگا پلیا تے بڑا متکبر قسم دا ہاتھی
باقی ہر ہاتھی ابرا نو سجدہ کردا سی، اس کدی سجدہ بھی نہیں سی کیتا، لیکن جس وقت اس آخر وچوں ہاتھی بچ گیا انہوں چھوڑیا بھئی جا جا کے کعبے نو ٹکر مار، اس جو کعبے وال منہ کرن دی بجائے نہ نسیا، حضور دے دادے وال منہ کر لیا تے سرکار دے دادے وال بھجیا جی حضور پیدا نہیں ہوئے، نستا نستا حضور دے دادا جان دے قدمہ چایا تے آپ سمجھیا پتہ نہیں مینوں مارن آ رہا ہے، لیکن نیڑے آ کے نا اس قدمہ سر رکھ کے ہاتھی بول کے آکھیا اے عبدالمطلب ڈرو نہیں، میں تانوں مارن نہیں آیا، گران نہیں آیا، پوچھیا کیوں آیا ہے؟ اس آکھیا السلام علی نور اللذی فی ظہرک یا عبدالمطلب، اے جڑا نور محمد تیرے متھے چمک رہا میں تینوں سلام پیش کرن واسطے، میں تے اس نور نو سلام پیش کرن آیا۔ پتہ لگا ہاتھی نو پتہ سی نبی دا دادا، ہاتھی نو پتہ ہی نہ بھئی نبی دا، تے پھر نبی نہیں پتہ میں کون ہوں، کعبے نو پتہ لگ گیا آن والا کون ہے، ڈنگراں نو پتہ لگ گیا اج کون آیا ہے۔ حضور دی ماں فرماندی ہیں حضور میرے پیٹ وچ میں پانی بھرن جاواں خوہ تے بیبیاں ڈول سٹ کے چھکدیاں، لیکن جدوں میری واری آندی میں ڈول نہیں سٹنا پیندا، میں پانی دے وچ ویکھاں پانی میں ویکھ کے آپے ہی اُتے آ جاندا، پانی نو پتہ لگ گیا کون، اے یاد رکھنا نبی پیدائشی نبی ہوندا ہے کہ رب دی مرضی بھاویں کسی کول ماں دی جھولی چلان کروا لے تے کسی کول 40 سال تو بعد کرا، نبی اللہ دے ہاں نبی ہوندا ہے۔ یہ امت وچ راز ادو کھلدا جدو نبی اعلان نبوت کرے، یہ یاد رکھیا جی میرا نبی تے نبیاں دا سردار ہے، میرا نبی تے خاتم النبیین ہے، ختم نبوت دا تاج پا کے آئے، میرے نبی تے اوہن جنہ دی آمد تو پہلے نبی اعلان کر دے آئے تے چرچے کر دے آئے، کدی آدم نو ویکھو اپنے دور وچ اعلان کر رہے ہیں، اگر ویکھو تے خلیل اللہ ربنا وابعث فیہم رسولا دعاواں مانگ رہے ہیں، نو اپنی کشتی دے فرنٹ تے اس میں محمد سجا رہے ہیں، موسیٰ علیہ السلام تورات وچ امت مصطفیٰ دا ذکر پڑھ کے آدن فجعلنی من امتی احمدہ، مولا نبوت لے لے مینوں بھی احمد امتی بنا چھڑ، عیسیٰ علیہ السلام اپنی قوم وچ کھلو کے آکھن ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد، اے خوشخبری جے میرے تو بعد آن والے اس رسول دی جنہ دا نام نامی اسم گرامی احمد ہوے گا، آن تو پہلے جس نبی دے چرچے ہون تے خوشیاں منائیاں جان تے آمد مصطفیٰ ذکر ہوئے، جے آن تو پہلے نبی کرن تے جائز ہے، آن تو بعد نبیاں دے غلام کرن تے پھر ناجائز کیویں ہو؟ اسی حضور دی آمد دا ہی ذکر کر دیں، پھر اگر کوئی پوچھے بھئی یہ جڑا ٹور کے گلیاں وچ مالیاں وچ پنڈاں وچ جلوس اکٹھے کر کے فخر صاحب ایک پاسوں آ رہے ہیں، ایک پاسوں ضیاء کمیدی صاحب آ رہے ہیں، کہ جناب تسی کی مختلف علماء جلوس کٹ کے ٹرن دی بجائے گھر بیٹھ کے نفل پڑھ لو، انہوں نے یہ پوچھو بھئی اللہ نو عرض کریے مولا یہ جڑا سانو حاجرہ دے قدمہ وچ بجایا ہوئے اسی 2-4 نفل پڑھ کے انہاں دے ملک نہ کر چھڑیے، اوتھے ٹرن دی کیڑی لوڑ نہیں، گل دی سمجھ آئی؟ اسی نے تے نالین لانے نا، اسی سکول پڑھ دے آس تے میں میلاد دا مہینہ آیا نا، میں سینے تے نالین لایا، اتھے ایک سکول ماسٹر مینوں آکھن لگا بڑا خوبصورت بنیا ہویا ہے، مسیت وچ بھی انجی ویندے ہو؟ اے لا کے اسی بچے آس، میں آکھیا جی استاد جی انجی، آکھیا وقت تھوڑی نماز ہو ویندی، میں چپ کر گیا، میں اپنے والد صاحب نے دسیا بھی مینوں استاد انج آکھیا، انہاں آکھیا بھی سویرے انہوں پوچھی بھئی ایتھے حضور دے پیر دا نقش لگا ہوئے تے سرگودے علی مسیت وچ بقول مولوی دے نماز نہیں ہوندی تے کعبے علی مسیت وچ خلیل دے پیر دا نقش لگایا، اتھے نمازاں دا کی بنے؟ اتھے تے ساری گل ہی پیراں دی ہے، مقام ابراہیم خلیل دے پیر، زمزم دا تعلق اسماعیل دے پیراں نال تے صفا مروہ دا تعلق حاجرہ دے پیراں نال، اتھے تے ساری گل ہی عبادت ہی پیراں تے ہو رہی، جویں حاجرہ ٹری ہن ٹر کے وکھانا، جویں انہاں دے قدم تیز ہوئے انج قدم کر کے تیز کرنے نہیں جتے سبز لائٹاں لگی ہوئی ہیں تے حاجرہ تے دوڑیاں سن پتر دے پانی واسطے، اسی کیوں نسے پھر دیں؟ رب فرماتا ہے میں محسنہ دا اجر ضائع نہیں کردا، ان اللہ لا یضیع اجر المحسنین، او قدم صرف پتر واسطے نہیں رب دے رسول اور نبی واسطے اٹھیا سی، ذبیح اللہ واسطے اٹھیا سی، پتہ لگا اج تک او قدم ضائع ساڈے واسطے بخشش دا سبب ہے، جڑا پیر ذبیح اللہ واسطے اٹھے او بخشش دا سبب ہے تے ضائع نہیں جاندے، تے جڑا 12 ربیع الاول نو حبیب اللہ واسطے اٹھے او ضائع کیویں جا سکدا؟ اللہ
اس واسطے یاد رکھنا حضور دی آمد دی خوشی سرکار دا میلاد اسی کسی نے ساڑن واسطے تھوڑی کر دیں. اگر نیت یہ ہوئے ساڑنا تے پھر ثواب تے نہ ہوئے. اسی تے کر دیں اللہ راضی ہوئے اللہ دا رسول راضی ہوئے. حضور علیہ السلام دے صحابہ مجمع لا کے بیٹھے نبی پاک علیہ السلام انہوں نے ویکھیا سرکار کول تشریف لے گئے. میرے نبی علیہ السلام نے فرمایا ما اجلسکم کیوں بیٹھے ہو؟ عرض کیتی اسی یا رسول اللہ اللہ دی حمد و ثنا کر رہے ہیں او دا شکر ادا کر رہے ہیں. کیوں کر رہے ہو؟ علامہ ہدان علی دینی ہی ومن علینا بکا. آقا اللہ تعالیٰ نے سانو دین دی ہدایت دیتی اور تواڈی صورت وچ ساڈے تے احسان کیتا اسی اس واسطے دا شکر ادا کر رہے ہیں بھی تسی ساڈے جلوہ گر ومن علینا بکا ساڈے تے احسان کیتا تواڈی صورت وچ. اتنی گل کیتی حضور پوچھیا بھی کی کر رہے ہو؟ انہاں کو جواب دے دیتا. آقا کریم نے فرمایا اللہ ما اجلسکم قسم چاندے ہو اسی واسطے بیٹھے ہو. سیاستہ وچ بھی حدیث موجود ہے. امام احمد بن حنبل نے بھی انہوں مسند وچ نقل کیتا اور دیگر کتب دے اندر یہ حدیث موجود ہے. نبی پاک نے قسم لئی قسم چاہوے اسی واسطے بیٹھے ہو. قالوا اللہ انہاں کیا اللہ دی قسم ہے ما جلسنا الا ذالک سوائے اس دے اور ساڈا کوئی کام نہیں. اسی اللہ دا شکر ادا کر رہے ہیں اس سانو تواڈے صدقے دین دی ہدایت دیتی اور تواڈی صورت وچ ساڈے تے احسان کیتا. جدوں صحابہ قسم چکی میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اے نہ سمجھنا میں تواڈے تے شک کیتا ہے یا بدگمانی کیتی. آقا پھر تساں قسم کیوں لئی؟ حضور علیہ السلام نے فرمایا میں قسم اس تو لئیے میرے کو جبریل آیا سی میں نے اس دسیا ہے یا رسول اللہ جڑا تواڈے صحابہ ذکر کر رہے نا اللہ اے ذکر سن کے فرشتیاں چ فخر پیا کر پیا. ہن پتہ لگا حضور دی آمد دی خوشی چ اگر شکر ادا کیتا جائے رب سن کے فرشتیاں چ فخر کردا ہے تے اسی کس واسطے بیٹھے ہیں؟ اسی بھی تے شکر ہی ادا کر رہے ہیں. مولا شکر ہے وگرنہ اس نبی دی آمد تو پہلے نہ ماں دی قدر دا پتہ نہ دھی دی قدر دا پتہ نہ باپ دی عزت دا پتہ نہ بہن دے حق دا پتہ. لوگ منڈیاں چ ماواں نو فروخت کرنا. میرے نبی پاک نے فرمایا او کملیا جس ماں نو چند سکیاں تے ویچ رہے ہیں رب دے قدماں چوں شہر رکھی ہے جڑی لکھاں تے کروڑاں دی بھی نہیں لبدی. اوتھے بچیاں نو جس گھر بچی جمنی زندہ دب دینا فوراً جمدیاں نال ہی دفن کر دینا. میرے نبی دسیا جس دھی نو دفن کر رہے ہیں نفرت کر رہے ہیں رب تیرے واسطے رحمت بنائی ہے. نفرت نہ کر. میرے نبی انگلاں جوڑ کے آکھیا اے ویکھو جویں انگلاں وچ فاصلہ نہیں. حضور فرمایا جس باپ نو اللہ دھی دتی ایک یا دو اودی پرورش کر کے نکاح کرے او دا حق ادا کرے. حضور فرمایا جویں دو انگلیاں جڑیاں انجے او باپ میں محمد نال جڑ کے جنت داخل ہویا. میرے نبی انسان نو انسانیت دسی مگر نہ انسانیت دا پتہ ہی کونی سی انسانیت کی ہے. او لوگ جس عورت دا خامن مرنا او دے مترے پتر نال دا نکاح کر دینا. اگر عورت بیوہ ہو جائے بھانڈے وکھرے بستر وکھرا لباس وکھرا کھان پین وکھرا نفرت کیتی جانی. میرے نبی سب تو پہلے اس جاہلانہ رسم دا خاتمہ کیتا سیدہ خدیجہ پاک نال نکاح کر کے اس رسم دا خاتمہ کیتا. اور جب تک سیدہ خدیجہ میرے نبی دے نکاح چ رہیاں انہاں دے ہوندے میرے نبی دوجا نکاح بھی نہیں کیتا. میرے حضور علیہ السلام نے دوجا نکاح نہیں کیتا. تو دوستان گرامی حضور نے آ کے دسیا انسانیت کی. میرے نبی دی والدہ حضور دے بچپن وچ پردہ کر گئی. حلیمہ سعدیہ دا احترام کر کے دسیا ماں دا حیا کیں کرنا. میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سکی بہن کوئی نہیں سی. شیمہ دا حق ادا کر کے میرے نبی دسیا بہناں دا حق کی ہے. میرے نبی پاک علیہ السلام نے اپنی شہزادی زہرا پاک نال محبت کر کے دسیا کہ دھیاں نال پیار کنج کرنا ہے. کہ حضور سفر تے جان پہلے شہزادی دے گھر جان حضور واپس آن اپنے گھر بعد وچ ویندن پہلے شہزادی دے گھر جاندے. اور میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ شہزادی آئے او نبی جڑا معراج دی رات اقصی وچ جائے تے نبی کھلو جان عرشاں تے جائے تے حاملین عرش کھلو جان ہر فرشتہ کھلو کے استقبال کرے. لیکن جدو زہرا آئے نبیاں دا سردار جدے واسطے کل کائنات کھلو جائے جدو زہرا آوے تے نبیاں دا سردار آپ کھلو جائے. میں سادے لفظاں چنج آکھاں جدے واسطے کل کائنات کھلوے انہوں محمد آدن تے جدے واسطے محمد آپ کھلون انہوں سیدہ فاطمہ زہرا. میرے نبی علیہ السلام نے بیٹی نال پیار کر کے دسیا دھیاں نال پیار کنج کرنا ہے. تے رخصتی دے وقت میرے نبی نے سیدہ نو نصیحت کر کے دسیا کہ دھیاں نو ویا کے رخصت کر دیا نصیحت کی کرنی. دھیاں دے کان نہ بھرو. میرے نبی جی میں کیتا انج کرو. حضور سیدہ نو سینے لا کے آدن میری بیٹی علی مزدوری کر دئی کدی کوئی ایسی فرمائش نہ کری جڑی میرا علی پوری نہ کر سکے. اور 17 جگہ تے پیوند لگے چادر میرا نبی اپنی بیٹی نو اڑاندا ہے. اور میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام ٹور دیاں
چند مٹی دے برتن دین دین اور حضور متھا چوم کے فرمان دین میری دھی اگر میں چاہواں تے او پہاڑ سونے دا بن جائے، اگر میں چاہواں تے تیرے جوڑے جنت دیاں حوراں کولوں تیار کراواں، لیکن میں تینوں اس انداز نال ٹور رہا کہ کل میرا امتی ایک غریب بھی ہونا تے امیراں بھی ہونا ہے، کئی لکھاں تے کروڑاں دینے نہیں، لیکن میں چاہنا جس وقت میرا غریب امتی اپنی دھی نو رخصت کردہ ہوئے وہ کسی دنیا دار وال نہ ویکھے، مصطفیٰ دے کردار وال ویکھے کہ مصطفیٰ اپنی بیٹی نو کس انداز نال ٹوریا سی تاکہ او دی معاشرے وچ عزت ہوئے۔ میرا نبی آیا اس طرح ودان واسطے، اسی اس واسطے اللہ دا شکر ادا کردے ہیں جدے آن تو پہلیاں قوماں دی عبادت گاواں مخصوص سن۔ میرے نبی مکے چائے، حضور فرمایا میں مکے چایا رب نے میرے قدم دی برکت نال پوری دھرتی پاک کر دی، میرا غلام جتھے دل سجدہ کرے۔ اسی یہی شکر ادا کردے ہیں کہ مولا تیرا شکر ہے کہ تو اپنا محبوب سانو عطا کیتا۔ اے 14 اگست کو اسی کی کردے ہیں؟ ملک آزاد ہویا خوشی منانے ہیں کہ شکر ہے اسی آزاد ریاست وچ رہنے ہیں، کھل کے عبادت کردے ہیں، کھل کے اللہ رسول دا نام بلند کردے ہیں تے اسی شکر ادا کردے ہیں 14 اگست نو اس دن سانو آزادی ملی تے پھر میرے نبی دے آیا تے جہنم تو چھٹکارا ملیا سی۔ میں آخری گل کر کے اپنی گفتگو ختم کرن لگا۔ ایران والے 3 کتاباں میلاد دے پرانے رسالے اکٹھے کر کے نہ ایک مجموعہ لطیف انسی دے نام تے شائع کیتا۔ او دے وچ ایک واقعہ ملدا کہ عبد الملک بن مروان دا دور سی، او دا پتر گھوڑے تے سوار، او دا پتر پیدل چہل قدمی کر رہا، سامنے ایک شخص گھوڑے تے سوار آیا، او نوجوان گھوڑا دوڑا کے سپیڈ وچ آ رہا تے شہزادہ یک دم گھوڑے دی زد وچ آ گیا، او رون دتا گیا، مر گیا شہزادہ۔ ایکو پتر سی عبد الملک دا، او جس وقت میت شاہی محل وچ گئی تے قرام بپا ہو گیا، اس آکھیا لے آؤ جس بندے میرا پتر ماریا، پھڑ لیا انہوں میں دی گردن قلم کراں۔ سپاہی نسائے جا کے پتہ کیتا، وہ نپیا گیا، نپ کے انہوں آکھیا بھی بادشاہ بیٹھے تو دا پتر مار دیتا ہے تے تیری اس گردن ہونے قلم کرنی ہے۔ اس نے کہا ٹھیک ہے پھر جویں اللہ دی مرضی۔ وہ ٹر پیا نوجوان، شاہی محل وچ پہنچیا، بادشاہ دے ہاتھی تلوار ہے، جو ہی قریب آیا نا بادشاہ تلوار چائی ایتھے ہاتھ لے جا کے روک کے تلوار سٹ کے آکھیا جا میں تینوں اللہ واسطے معاف کیتا۔ جس وقت معافی دے جملے آ کے سپاہی حیران ہو گئے کہ اس نہ معافی منگی، نہ رحم دی اپیل کی تھی، نہ کوئی درخواست کی تھی، اس سر جھکایا، لا میری دھون میں حاضر ہاں تے توں بغیر معافی دے آکھیاں بھی انہوں معاف کر دیتا۔ اس آکے نو پوچھو گھروں چل دیں کوئی وظیفہ کر کے آئے، بادشاہ کے کوئی وظیفہ کر کے، انہوں نے کہا بھئی اچھا پوچھتے ہیں نوجوان کی وظیفہ کیتے؟ اس نے کہا میں تے کوئی وظیفہ نہیں کیتا۔ میں کہا نہیں تو کوئی وظیفہ کیتا؟ کہنے لگا جی میرے کو قسم لے لو کوئی وظیفہ نہیں کیتا۔ انہوں نے کہا کوئی تے گل ہے بادشاہ تیری گردن قلم کرنی سی، سن دوڑایا نپ لیا میں پتر دا بدلہ لینا لیکن ایڈا سوکھا معاف کر دیتا۔ اس نوجوان آکھا جدو میں گھروں چلے ہاں تو میں نپیا سی نا، میں صرف اللہ نو اتنی گل دل چرز کیتی آئی مولا جی اگر آج میں بچ گیا نا تے آندیاں نال تیرے یار دا میلاد مناواں۔ پتہ لگا جس دل سوچ لیا میلاد مناساں تے رب اودی نہیں موڑدا، تے جڑے اسی تسی اج میلاد منا کے بیٹھے یقیناً رب سونے دے میلاد دا صدقہ ساڑیاں جھولیاں بھی بھرے گا۔ اللہ دی میں بارگاہ دعا کردا اللہ پاک صدقہ محبوب کریم دا